مخصوص نشستاں the case. موجودہ تنازعہ الیکشن کمیشن دی غلطیاں دی وجہ توں ہویا، عدالت دی ڈیوٹی نہیں کہ غلطی ٹھیک کرے۔ سپریم کورٹ دے چیف جسٹس پاکستان قاضی فائز عیسیٰ دی سربراہی اچ 13 رکنی فل کورٹ نے سنی اتحاد کونسل دی مخصوص نشستاں دے متعلق کیس دی سماعت کیتی، جس سلسلے اچ سنی اتحاد کونسل، الیکشن کمیشن دے وکلا تے اٹارنی جنرل نے دلائل دتے۔ اٹارنی جنرل نے دلائل تے جسٹس اطہر من اللہ نے کہیا اے کہ آرٹیکل 51(1) سیاسی جماعت دا حق اے۔ الیکشن کمیشن نے اک سیاسی جماعت نوں باہر کیتا، جو اک اہم سوال اے۔ کیا سپریم کورٹ دی ذمہ داری نہیں کہ قانون دی خلاف ورزی نوں ویکھے؟ ووٹر سیاسی جماعت نوں ووٹ دیندا سی۔ چیف جسٹس نے کہیا اے کہ عدالت انصاف دے تقاضیاں دا نہیں، آئین تے قانون دا اطلاق کردی اے۔ نظریۂ ضرورت دے تمام فیصلیاں اچ انصاف دے تقاضیاں دا ہی ذکر اے۔ جدوں کجھ ٹھوس مواد نہ ملے تے انصاف دی اپنی مرضی دی تشریح کیتی جاندی اے۔ بعد ازاں عدالت نے کیس دی مزید سماعت 9 جولائی تک ملتوی کر دتی۔ عمران خان دی گرفتاری بلا جواز تے ایہناں نوں نااہل قرار دین لئی سی، you N انسانی حقوق گروپ۔ عالمی خبر رساں ادارے دے مطابق اقوام متحدہ نے انسانی حقوق ورکنگ گروپ دا کہنا سی کہ ایسا لگدا اے کہ عمران خان دی گرفتاری ایہناں نوں نااہل قرار دین دے لئی سی۔ اقوام متحدہ دی انسانی حقوق دے گروپ دی ایہہ رائے سابق وزیر زلفی بخاری دی لا فرم دی جانب توں عمران خان دی گرفتاری دے خلاف اقوام متحدہ اچ دائر پٹیشن دے سامنے آئی۔ You N working group نے عمران خان نوں دفاع دا حق فراہم نہ کیتے جان تے تشویش دا اظہار کردے ہوئے بانی پی ٹی I دی فوری رہائی تے آزادانہ تحقیقات دا مطالبہ وی کیتا۔ You N working group نے دعویٰ کیتا کہ عمران خان دی گرفتاری دے خلاف پٹیشن تے پاکستان حکومت دا موقف جانن دی کوشش دا کوئی جواب نہیں دتا گیا۔ فواد چوہدری پولیس نوں ویکھ کے ایویں بھجے جیویں ہتھنی بھج رہی اے، شیر افضل مروت۔ میڈیا نال گفتگو کردے ہوئے شیر افضل مروت نے کہیا اے کہ فواد چوہدری ایس روز پولیس نوں دیکھ کے ایویں بھج رہے سی جیویں ہتھنی بھج رہی ہوندی اے۔ فواد چوہدری نوں ایس بھجن دے عمل نے پوری پی ٹی I دا سر شرم توں جھکا دتا۔ ایہناں نے کہیا اے کہ فواد چوہدری کسے نوں مشورے نہ دین۔ پی ٹی I دی قیادت کتنی ہی فیل ہو، لیکن کم از کم کڑے وقت اچ بانی پی ٹی I دے نال کھڑی رہی۔ پی ٹی I دی موجودہ قیادت مشکل وقت اچ فواد چوہدری دی طرح بھجی نہیں۔ اوہ پولیس نوں ویکھ کے ایویں بھج رہے سن جیویں ہتھنی بھج رہی ہووے۔ حکومت نیب نوں ختم کرن دا وعدہ کر کے آئی، مگر آرڈیننس لا کے مضبوط کیتا۔ کراچی اچ میڈیا نال گفتگو کردے ہوئے شاہد خاقان عباسی نے کہیا کہ ایہہ حکومت وعدہ کر کے آئی سی کہ نیب نوں ختم کراں گے، مگر ایہناں نے آرڈیننس لا کے ایس نوں مضبوط کیتا۔ ایہناں نے کہیا کہ انصاف دا نظام تہاڈے سامنے اے، 5 سال توں کیس چل رہیا اے۔ ایس کیس اچ منوں دے حساب نال کاغذات جمع کرائے گئے۔ حالے وی کورٹ پتہ چلا اک شخص the case 2011 توں چل رہیا اے۔ سیاست چلان لئی نیب دا ادارہ بنایا گیا سی، نیب اج وی سیاست ہی چلا رہیا اے۔ سابق وزیر اعظم دا کہنا سی کہ سابق چیئرمین نیب جاوید اقبال نے کہیا اے کہ کیس اسی نہیں، عمران خان بنواندے سی۔ عمران خان دے نال کہندے سی کہ جنرل باجوہ کیس بنواندے نیں۔ ملک ترقی ایس لئی نہیں کردا کیونکہ کوئی وی سرکاری افسر فیصلے نہیں کردا۔